آو سجنوں گل کراں غازی صاحب رحمت اللہ علیہ تعالی سرکار غازی ملت جدا نام حضرت غازی ممتاز حسین قادری پنڈی دا جوان ہے، ملکاں دا پتر ہے۔ رب دی بارگاہ چ سید خالی برادریاں نہیں چلدیاں، نسب نامے نہیں چلدے، خاندان نہیں چلدے، سونے دی بارگاہ اقدس دے اندر او رب دی بارگاہ اقدس دے اندر محنتاں چلدیاں نے۔ جے کھرلاں دا پتر کرے تے او دے بوئے دے غلام سید بن جاندے جے جٹاں دا پتر کرے تے سید نوکر بن جاندے جے پیر بھی بوہے تے آ کے جھکدے جے گل سنو گے تانوں پتہ لگ جاوے گا او جھلا تو ویکھنا ہے گدیاں نو، اساں گدیاں والےاں نو نہیں ویکھنا، اساں محنت کرن والے نو ویکھنا ہے۔ ادھر سنیا جے میں گل پہ کرنا تساں کدھر شک وچ نہ پے جاؤ۔ بلے شاہ سید قصور دا تاجدار، بلے شاہ سید لیکن مرید ارائیاں دا جے۔ ادھر سنو کرما والا پیر جڑا سید اسماعیل شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ جنہاں نو کرما والا آکھیا جاندا ہے، آپ سرکار سید نے لکھن مرید آرائی دے بنے نے میاں شیر محمد شرف پوری دے۔ او سونیو محنت آرائیاں دا بچہ کرے تے سید بھی جھک جاندے جے۔ ادھر سنو گدیاں نہ ویکھیا کر، محنت ویکھیا کر۔ او محنت جے جٹاں دا پتر کرے تے پیر ویلے رہ جاون تے انہاں نوں وی رب چکا چھڑدا جے۔ آؤ گل پہ کرنا سرکار ہتھیار تیار کیتے اس گورنر دے نال نے۔ گورنر ایک ریسٹورنٹ دے اندر گیا، ہوٹل دے اندر گیا، اوتھے جیڑا کچھ کھادا ہے او جناب او دے سپاہی بھی آکھدے سن اساں جناب دے نال گئے پنڈی اسلام آباد دے اندر۔ اوتھوں دے او دے جڑے بیلی سپاہی سن آکھدے سن، ایک پولیس والا پیا آکھے مولوی صاحب قسم اللہ تعالی دی گورنر انگریزاں دے نال بیٹھ کے سور دا گوشت کھاندا سی۔ میں آکھیا جھلا جے سور دا گوشت کھاون والا ہوے تے موت بھی سور ورگی آندی جے، کدے انسان والی موت نہیں جے مردا۔ ادھر سنو غازی صاحب رحمت اللہ علیہ تعالی کھڑوتے نے تیار نے۔ جناب نے پوچھیا میں سنیا تو نبی دے قانون نو کالا قانون آکھے؟ آندا ہاں میں کالا قانون کی مطلب آکھدا ہے؟ ہاں گستاخ رسول دی سزا کوئی سزائے موت نہیں، یعنی کی مطلب ہے جویں مرضی نبی نو گالاں کڈیاں جاون، رب دے قرآن دی مخالفت کیتی جاوے، رسول اللہ دیاں گھر والیاں نو بھوکیا جاوے، اہل بیت تے گستاخیاں کیتیاں جاون، او دی سزا سزائے موت کالا قانون ہے۔ آپ فرماندے نے میں سنیا او جڑی شیخو پورے دی حسین جدا نام جناب آسیہ مسیح، میں سنیا تونوں آزاد کر چھڈیا جنوں سزائے موت ہوئی سی، او جنے نبی پاک نو گالاں کڈیاں سن تونوں آزاد کر چھڈے جاندا۔ ہاں میں اونوں دارالایمان دے اندر رکھے، میں اونوں جناب نہیں پھانسی چڑھن دینا۔ آپ سرکار نے جڑے ویلے سنیا منہ کر کے مدینے والے رب دا شیر رکھ دے، ساڈا سائیں شیرن پاک بولیا اپنے آکھیا ہونے زواد زامن ہووی وزواد زامن ہووی وسونا دوئے جہانی تیرے باج ہو سونا دھندے چھوڑ دتونی تیرے باج ہو سونا دھندے چھوڑ دتونی کملی جان کے مینوں ساری الجان گل تیرے پیونی بھولا ساری الجان گل تیرے پیونی۔ میرے ملت نوجوانوں اس دھرتی تے رہ کے نبی دی غلامی دا دعویٰ کرنا والے اللہ دی عزت دی قسم کر کے کہنا
وہ خالی گلاں باتاں نال عاشق رسول بن جانا سوکھا جے غازی ممتاز حسین قادری کون ہے جدی شادی نو 1 سال ہویا ہے جدی شادی نو 1 سال ہویا ہے جدا اکلوتا بیٹا جے تک اپنی ماں دے پیٹ دے اندر شادی نو سال ہویا ہے اپنا سارا